کسے دی منت ترلا نہیں کیتا اس واسطے کہ اگر ایتھے کوئی میرا مددگار ہے او صرف اللہ ذوالجلال ہے. اللہ دیاں پاکیاں بیان کر رہے نے, اللہ کولوں مدد منگ رہے نے. تے جدوں ابراہیم علیہ السلام نو منجنیق دے بٹھا کے سٹیا گیا اگ دے اندر, ادھر ابراہیم اگ دے اندر پہنچ دے نے, ادھر الفاظ چینج ہو جاندے نے, فرماندے نے حسبنا اللہ ونعم الوکیل. اللہ تو میرے واسطے کافی ہے, اللہ تو میرے واسطے کافی ہے. اے میرے پروردگار تو بہترین کار ساز ہے, تیرے علاوہ مشکلاں نو ٹال کوئی نہیں سکدا, تیرے علاوہ بگڑیاں نو سدھار کوئی نہیں سکدا. اللہ میرے واسطے تو کافی ہے. ابراہیم علیہ السلام اگ دے اندر نے الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. صدق اللہ العظیم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق
كلهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدائے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدائے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدائے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے سانو دسیا مدنی رسول کوئی شے نہیں اس تو اولے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدائے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اے گل بھی بالکل ٹھیک ہے اودا کوئی نہ اور شریک اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدائے رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اللہ میرا سونا ہے ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی یکتائی الوہیت وحدانیت یکتانیت اللہ وحدہ لا شریک واسطے کہ جس مالک ارض و سما نے صرف لفظ کن کہہ کے پوری دنیا نو بنا چھوڑیا انگنت لا تعداد درود و سلام آقا کریم مرشد کریم رؤوف الرحیم رحمت للعالمین شاہ عرب و عجم مدینے والے تاجدار امام الرسل فخر الرسل
ہادی کل جناب حضرت سیدنا و مولانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے حضرات محترم، میں ہنے اللہ دی ثنا بیان کردے ہویاں ایک چھوٹی جی گل کی تھی کہ اللہ مالک لم یزل نے لفظ کن فرمایا، دنیا بنا چھوڑی، زمین و آسمان دے درمیان رہن والیاں ہر زی روح چیزاں دے وچوں واحد ایک حضرت انسان ہے کہ جنہوں اللہ نے اپنے ہتھاں نال تخلیق فرمایا ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، احسن طریقے نال سونا کر کے بنایا ہے۔ اور اپنے نائب جنہوں انبیاء علیہ السلام کیا جاندہ ہے، اللہ نے انہوں نے بھی انسانہ دے وچوں بھیجیا، منتخب فرمایا۔ اور ہر آن والا نبی اللہ دیاں باتاں کر رہے ہیں، توحید دیاں گلاں کر رہے ہیں، اللہ دی الوہیت سمجھان دی کوشش کر رہے ہیں، بڑے بڑے بگڑے لوگاں نال سامنا کر رہے ہیں، کوئی نبی کسی ظالم سرکش بادشاہ دا سامنا کر رہے ہیں۔ زیادہ تر انبیاء کرام نے تکلیفاں نو برداشت کر کے اللہ دی الوہیت اور توحید دا ڈنکا بجایا۔ انہاں چو ایک نبی حضرت ابراہیم علیہ السلام نے کہ جنہ دے بارے اللہ نے سانو مقام سمجھان واسطے نماز دے اندر جڑا درود پاک رکھا ہے، درود ابراہیمی، نام بھی ابراہیمی، بھئی میرے ابراہیم تے درود بھی پڑھنا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت مطہرہ دے متعلق گزشتہ جمعے کچھ حالات و واقعات توڑے سامنے میں گوشت گزار کیتے سن کہ ابراہیم علیہ السلام کس طرح اپنے گھر تو دور کسی غار دے اندر جا کے جتھے انہوں نے والد نے چھوڑیا سی اتھے پیدا ہو رہے نے، اس تو بعد جوانی اندر جاندیاں جاندیاں واپس اپنے پرانے گھر دے اندر پہنچ گئے جتھے نمرود دے غیظ اور غضب دا شکار ہون دا خطرہ سی۔ دعوتاں شروع کر دیتیاں، توحید دیاں، اللہ دی الوہیت دیاں باتاں شروع کر دیتیاں۔ ابراہیم علیہ السلام دے جڑے والد سن جنہوں آزر آکھیا جاندہ ہے، بت تراش سن، بہترین قسم دی انہوں کو مہارت سی کہ بڑے سونے سونے بت بنا کے فروخت کریا کر دے سی، اور جیڑی ورائٹی وقت دے بادشاہ نو پسند آ جائے نا، وہ سمجھ لو بھی وہ بہترین ہی کو کاریگر ہو سکتا ہے۔ ابراہیم علیہ السلام نے توحید دیاں گلاں باتاں شروع کیتیاں، اپنے والد محترم نو بھی سمجھایا، کوشش کی تھی کہ ابا جان اے رستہ ٹھیک نہیں، میرے کول ایک ایسا علم ہے کہ جڑا تواڈے کول نہیں، اگر تسی اللہ دے بوئے تے آ جاؤ، بت پرستی تو توبہ کر لو، جڑے نہ گھاٹا کر سکتے نے نہ فائدہ کر سکتے نے، بلکہ میں کہنا کہ زبان حال دے اندر ابراہیم علیہ السلام نے فرمایا ہوئے گا کہ ابا جان اے تے دیکھ بھی نہیں سکتے،
اے جڑے معبود نے کوئی اینا نال گھاٹا وعدہ کرے اے تے اپنا آپ نہیں بچا سکتے. والد نے بڑا ناراضگی دا اظہار کیتا. آکھیا ابراہیم جے تو اینا گلاں تو باز نہ آیا پتھر مار مار کے ہلاک کر دیاں گا. باپ اپنے بیٹے نو کہہ رہے ہیں کادے واسطے؟ اللہ دی توحید واسطے. اہل حدیثو خوش نصیب ہو تسی کہ اللہ نے تانوں توحید والا او رستہ دیتا ہے کہ جڑا حقیقی معنی دے اندر توحید والا رستہ ہے. دوسرے ساڈے بھائی وہ بھی توحید دیاں گلاں کردے نے لیکن اپنے انداز نال اپنے حساب نال اپنی جماعت دے منہج اور نظریے دے مطابق. لیکن الحمدللہ ثم الحمدللہ اعزاز حاصل کرن والی ایکو جماعت اہل حدیث ہے کہ جڑی توحید بیان کر دیے اپنے منہج مطابق نہیں بلکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دتی ہوئی تعلیم دے مطابق بیان کر دیے. والد نہ منیا. ابراہیم علیہ نبی جینا نے اپنی قوم نو بھی مخاطب کردیا ہویا بڑا سمجھایا بڑی کوشش کی تھی وہ بھی نہ منے. گزشتہ جمعے ایتھوں تک اپنی گل ہوئی سی. آج انشاءاللہ ایتھوں ہی گل اگے لے کے چل رہے ہیں. کچھ وقت تو بعد بابل شہر دا سالانہ میلہ ہویا کردا سی. میلہ بتاں دے سارے پجاری تیاری کر کے میلے تے جا رہے ہیں. ایتھے میں ایک نقطہ دینا چاہنا. اس دور دے اندر اگر کوئی توحید والا سی کوئی اللہ دی الوہیت نو سمجھن جانن والا سی تو اس ہستی دا نام ابراہیم علیہ السلام سی. سارے میلے دیاں تیاریاں کر رہے ہیں تے ابراہیم علیہ السلام نہیں جا رہے. معلوم ہویا کہ بت پرستی والا ذہن رکھن والے لوگ میلیاں دے شوقین ہوندے نے. توحید والا اللہ دی الوہیت نو سمجھن والا میلیاں دا مخالف ہوندا ہے. اے جی فلانے شاہ دا میلہ ہے جی فلانے شاہ دا میلہ ایتھوں تھی مل جائے ایتھوں پتر مل جائے. اوے نبیاں تو ود کے ہور اللہ نال محبت کیدی ہو سکدی ہے؟ کسے بھی نبی نے جدوں بھی کوئی ٹینشن آئی تے اللہ دے اگے اپنی جھولی پھیلا دیتی. پتر منگنا پیا اللہ کولو, کاروبار منگنا پیا اللہ کولو, آسانیاں منگیاں اللہ کولو, گھر بار منگیا اللہ کولو. نہیں آکھیا کہ میرا دادا بھی نبی سی, میرا پردادا بھی نبی سی, میرا فلانا بھی بڑا نبی سی, لہذا اللہ او دے واسطے نال میرے حال تے رحم کر. ڈائریکٹ اللہ کولو منگے. مینوں ایک بندہ کہنے لگا مولوی صاحب ساڈے واسطے دعا کریا کرو تسی نیک لوگ ہو. میں کہ یار ہے تے اللہ نے پردے کجے ہوئے نے. اللہ کسی دے پردے ظاہر کر دے نا تے ایک دوسرے نو منہ وکھان جوگے نہ ہوئیے. لیکن اے ذہن دے اندر رکھ لے کہ جیڑا رب میرا ہے وہی رب تیرا ہے. جڑے تو مینوں کہہ رہے ہیں دعا کریا کر ٹھیک ہے ایک دوسرے نو کہنا چاہیے لیکن تو بھی پورا یقین رکھ بھی تو جے رب نو پکارے رب تیری بھی سنے گا. اس وقت تو اسی زیادہ ذلت اور پستی دا شکار ہو گئے جدو اسی اے یقین کر لیا کہ رب ساڈا نہیں, رب تے نیک لوگاں دا ہے, رب تے جڑا تہجد پڑھے او دا ہے, جڑا نمازی ہوئے او دا ہے. میں تے گناہگار ہاں میرا تے رب نہیں. ادوں دے اسی پھس گئے ہیں. اور شیطان نامراد یہی چاہتا ہے کہ بندہ اللہ تو مایوس ہو جائے. اللہ اکبر یا حی یا قیوم. بابل شہر دے میلے دیاں تیاریاں ہو رہیاں نے. اس وقت دے مشرکین اپنے معبوداں دے سامنے اپنے اپنے گھراں دے وچوں کھانے پکا کے مختلف چیزاں بنا کے کوئی کڑھائیاں بنا کے لے کے آیا ہوئے گا, کسے نے اپنے گھر بریانی بنائی ہوئے گی, نہ کوئی کھیراں پکا کے آیا ہوئے گا. کادے واسطے؟
اپنے خداواں دے اگے رکھنیاں نے، جیڑا انہاں دا دل کرے گا کھا لین گے، باقی جیڑا بچ جائے گا وہ ساڈا تبرک ہوئے گا، اسی انہوں استعمال کران گے، برکتاں ہون گیاں۔ اللہ دی قسم میں انہاں گناہگار اکھاں نال ویکھے، انڈیا دے اندر خواجہ غریب نواز نام دا ایک بڑا بڑا دربار ہے، سامنے بندے نو ویکھے روٹی دا ٹکڑا لفافے دے وچ ولیٹیا ہویا، وہ جڑا ٹیپ وانگو بند ہو جاندا ہے، لال دھاگا کتھوں آیا ہے؟ یہ خواجہ غریب نواز دے آستانے تو آیا ہے، دربار تو آیا ہے۔ میرے بھائیو، ابراہیم علیہ السلام نہیں جا رہے، جڑے دوجے نے تبرک والے انہاں نو تسی ویکھو اج تو 1400 سال بلکہ شاید زیادہ، انہاں دا طریقہ ہے کہ وہ تبرک کہندے نے جیڑا گھروں پکا کے جا کے انہاں دے اگے رکھیا، جڑے بول نہیں سکدے، جڑے سن نہیں سکدے، کاٹا وعدہ نہیں کر سکدے، انہاں دے اگے رکھیا، بچیا لے کے آواں گے، ساڈے واسطے تبرک ہے، جاؤ اج ویکھو۔ یہی حال درباراں دے اوتے بھی ہو رہے ہیں۔ افسوس میرے مسلمان بھائی واسطے، اللہ نے کیا سی میرے در تے آ کے جھک جاؤ، اسی اونا دے در تے جا جھکے جڑے دنیا فانی چھوڑ کے رب کو چلے گئے۔ انسان دی اللہ مت پہلی مار دیندہ ہے، شرک اور بدعت بعد دے اندر کردہ ہے۔ ایک الگ موضوع ہے، انشاءاللہ کسی دن دے تو گفتگو ہوئے گی۔ قوم جا رہی ہے، میلے دیاں تیاریاں کر رہی ہے، ابراہیم علیہ نبینا علیہ السلام بہت زیادہ غمگین حالت دے اندر نے، قوم نو بڑا سمجھان دی کوشش کی تھی، اے میری قوم، اے جڑے تسی بتاں نو پوج دے ہوئے تواڈے کوئی فائدے دے نہیں، تواڈا کوئی ایدا فائدہ نہیں ہو سکدا۔ تے قوم نے آکھیا ابراہیم تو بھی تیاری کر لے، تو بھی ساڈے نال میلے تے جانا ہے۔ تے قرآن کہندا ہے فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ۔ ابراہیم علیہ السلام نے فرمایا میں بیمار ہاں، حالانکہ بیمار کوئی نہیں، معلوم ہویا کمزوری دا نام بھی بیماری ہے، ایک کمزوری جسمانی ہوندی ہے، ایک کمزوری حالات کنٹرول دے اندر نہ ہون او ہوندی ہے۔ ابراہیم علیہ السلام جڑی بیماری دی طرف اشارہ فرما رہے نے، او بیماری ہے کہ میں تواڈیاں منتاں کر رہا تسی اے شرک اور گمراہی دے رستے تو بچ جاؤ، میں بڑا غمگین ہاں لیکن تسی باز نہیں آندے، تسی مزاراں دے اتے جا رہے ہو، میلیاں دے اتے جا رہے ہو، تسی جناب چڑھاوے چڑھا رہے ہو، حالانکہ منت دے لائق اللہ ہے۔ فرمایا اذ قالت امرأة عمران ربی انی نظرت لکا ما فی بطنی محررا، عزت دے لائق اللہ ہے، روزی دے لائق اللہ ہے، نظر و نیاز دے لائق اللہ ہے، اللہ دے غیر تو کچھ نہیں ہو سکتا۔ ادھروں جناب ابراہیم علیہ السلام دی قوم میلے والے چلی گئی، وہ جناب اپنیاں مستیاں دے اندر مست ہو گئے نے، تے ادھروں ابراہیم علیہ السلام نے سوچیا موقع ہونے ہن اللہ دی توحید دے ڈنکے بجان دا انداز ہو جائے گا نا۔ قوم چلی گئی ہے، ابراہیم علیہ نبینا علیہ السلام
सलाम ने उन्हां दे जड़े माबूद जड़े टंगे होए ने कमो पेश 70 तो ज्यादा उन्हां दी तादाद है। उन्हां माबूदां झूठियां बुतां नूं तोड़ना शुरू कर दिता, एक एक करदे तोड़दे जा रहे ने। यकीनन दिल नूं तसल्लियां मिलदियां जा रहीआं होणगियां, क्योंकि जेड़ा अल्लाह दा नबी होंदा है ये शिरक और बिदत नूं मुकाण वाला होंदा है, प्रमोट नहीं करदा, नाल सहारा नहीं बनदा, बल्कि शिरक और बिदत नूं कतल करन वाला नबी ओ नबी अल्लाह दी तखलीक दे नाल होंदा है। ए जनाबे वाला बुत टुटदे जा रहे ने, एक टुटिया दूजा तीजा चौथा सारे बुत तोड़ दिते ने। एक बुत जड़ा बड़ा रह गया है ओनू छोड़ दिता है, ओ बुत खड़ा होया है ना। इधर इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम, अल्लाहु अकबर, इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने ओ जड़े टुटे हुए बुत ने उन्हां दे टुकड़ियां नूं मिट्टी दे अंदर दबाना शुरू कर दिता है ना। ते जदों कौम वापस आई है, कौम ने आके वेख्या है ए हालात होर ने, ए मामलात होर ने, साडे माबूदां दे नाल ए हशर किने कीता है। उन्हां ने उन्हां चों एक बंदा कहण लगा मैं एक बंदे नूं जान उस बंदे दे मुंहों मैं सुनिया सी कि ओ साडे माबूदां नूं झूठा कहंदा है, साडे माबूदां नूं फजूल समझदा है। पता लगा ते इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आज़र दा बेटा है, ओ साडे माबूदां दियां मुखालफतां करदा है ना। अल्लाहु अकबर, इधरों आज़र दी औलाद दे विचों इब्राहिम अलैहिस्सलाम लब के लेके आए सारे बुतां वाले इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नो लिया के उथे जनाब खड़ा कर दिता है ना। पंचायत बना ले, सारे वडेरे उदों मौके दे उत्ते मौजूद ने जेड़े चौधरी नंबरदार उस कारून दे दौर दे अंदर सन मौजूद सन। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम नो अपने कोल खड़ा कीता है ना। जदों तसल्ली कर लई है कि सारे साडे नाल दे जेड़े शैतान ने वो कट्ठे हो गए ने, हुण इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दे तरफ सारे ने तीरां दे रुख कर ले, जज्बाती तीरां दे रुख कीते। जेड़े तीर मारे जांदे ने ओ नहीं, अल्फाजी तीरां दे रुख कीते ने ना। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों सवाल कीता ए इब्राहिम ए साडे पुत्तां दा हाल किन्ने कीता है? अल्लाह दे नबी इब्राहिम ने जवाब दिता अपने ए जेड़ा बड़ा बुत है एदे कोलों पुछो। लाजवाब हो गए, उन्हां कोल जवाब कोई नहीं, क्योंकि जिहड़ी गल झूठ हुंदी उहदा कोई जवाब ही नहीं हुंदा। दलील ते कीती गल उंज भी भारी हुंदी है, ते जिहड़ी नबी दी दलील होवे वो ते डायरैक्ट अल्लाह खुद इशारे फरमा रहे ने ना, वरना नबी ते अपनी मर्जी तो बगैर ते अख चुक के नहीं वेख सकते। ये ते असी पता नहीं कित्थे पहुंच गए हैं, असी गुनाह भी करते हैं सानू परवाह भी कोई नहीं। हाँ जी, हक खा रहे हैं परवाह कोई नहीं। नबी ते अपनी मर्जी तो बगैर वेखदा ही कोई नहीं। इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ने आख्या तुसी एदे कोलों पुछ लो जेड़ा माबूद है तुहाडा वड्डा, एनू बेहतर पता होएगा अगर ए बोल सकदा है। सारे शर्मिंदा हो गए, परेशान हो गए, क्योंकि इब्राहिम अला नबीना अलैहिस्सलातु वस्सलाम नो उन्होंने जदों गल्लां कीतियां ते जवाब बड़ा माकूल है, गल दा जवाब बड़ा वजनी है। नतीजा ए निकलिया कि हुण इस इब्राहिम आज़र दे बेटे नो कोई सबक सिखाया जाए ताकि साडे माबूदां दे बारे गल्लां करन तो बाज आ जाए। सारे मशवरा कर रहे ने हुण की करना चाहिए है, ऐ इब्राहिम दे नाल हुण की करना चाहिए है। कोई अपनी अपनी अकल दे मुताबिक सजावां दे मशवरे देंदा है। इब्राहिम नू इंज कर दिओ, इंज कर दिओ, इंज कर दिओ। एक बदबख्त बेईमान उठिया है, कहंदा है अगर
تسی چاہندے ہو تواڈے معبوداں دی عزت دا بدلہ لے لیا جائے پھر اس ابراہیم نو اگ دے اندر سٹ دیو. اے نتیجے دے اندر قرارداد پاس ہو گئے. نمرود دی پارلیمنٹ دے اندر گل پکی ہو گئی. ابراہیم نو اگ دے اندر سٹیا جائے گا نا. ادھر ابراہیم علیہ السلام نو جناب پکڑ لیا جاندا ہے. اگ جلان دیاں تیاریاں کیتیاں جاندیاں نے. ابراہیم علیہ السلام چونکہ نبی اللہ دے نے ہدایت بھی اللہ والوں سکونت سکینت بھی اللہ والوں بڑے مطمئن نے. مشورہ ہویا کس طرح اگ دے اندر سٹیے اگ کتنی ہوئے. انہوں نے کیا ہے تسلی دا بدلہ لینا ہے تے اگ بھی تسلی دی ہونی چاہیے. معبوداں دا مسئلہ سی نا کوئی چھوٹا موٹا مسئلہ تھوڑی سی. نتیجہ اے نکلیا لکڑیاں کٹھیاں کرو. پھر وہی مشرکاں والی گل ہر بندہ اپنی سمجھ دے مطابق منتا مندا ہے. میں اگ واسطے لکڑیاں کٹھیاں کر رہے ہیں میرا فلاں کام ہو جائے. اگ واسطے لکڑیاں کٹھیاں کیتیاں نے میرا فلاں مسئلہ حل ہو جائے کیونکہ اسی اپنے معبود دی عزت دا بدلہ لے رہے ہیں. ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹن واسطے کافی دن لکڑیاں کٹھیاں کیتیاں جا رہی نے. ہن تیاری ہو گئی اگ جلا دیتی گئی ہے. ہن بھئی اگ تے ہے اتنی زیادہ تیز کہ ایدے تے لاگے بھی جڑا جائے اونج ہی سڑ جائے گا. کدی موقع زندگی چ ایسا آ جاندہ ہے کہ اگ بڑی تیز ہوئے نا بندہ تھوڑا جا پیچھے ہوندہ یار بے شک اگ ہوتے لیکن سیکا بڑا ہے پرا ہو کے. مشورہ ہویا کہ ابراہیم نو اتنی تیز اگ دے اندر سٹیا کیویں جائے. ایک حیزن نامی بدبخت نے آکھیا منجنیک بناؤ. عام لفظاں دے وچ جنوں آپاں غلیل کہنے ہیں بھی اے ہاتھ پکڑے ہوئے ہے کس کے دوسرے ہاتھ نال کھچیا چھڑیا او جڑی شے بھی سٹو دور جاندی ہے اینو منجنیک آکھیا جاندا ہے. منجنیک دے اندر ابراہیم علیہ السلام نو بٹھا دیو. منجنیک کس دیتی جائے تے ابراہیم نو اگ دے اندر سٹ دیتا جائے نار برد کر دیتا جائے. اللہ اکبر یا حیو یا قیوم. تے جدو منجنیک دے اندر ابراہیم علیہ السلام نو بٹھایا جاندا ہے او سونے نبی نے کسے ہور نو واجاں نہیں ماریاں فکر کرن دی کوشش نہیں کیتے. زبان تے اکو گل ہے او گل توحید والی ہے. فرما دینے لا الہ الا انت سبحانک رب العالمین. اے میرے پروردگار تیرے علاوہ کوئی معبود کوئی نہیں. تو تے ہر نقص تو پا کے اللہ دیاں تعریفاں بیان ہو رہی نے. اللہ دیاں عظمتاں منجنیک دے اندر بیٹھیاں بھی بیان ہو رہی نے. ہن اوتھے سنن والا تے ہے ہی کوئی نہیں. منجنیک دے اندر ابراہیم علیہ السلام کلے بہ کے اللہ نو پکار رہے نے. معلوم ہویا اللہ نو پکارن واسطے مجمع دا ہونا شرط نہیں. بندہ کلا بھی ہوئے تے اللہ نال گل کر سکتا ہے کیونکہ اللہ تے اوے جڑا ہنیری رات دے اندر ہنیرے کالے پہاڑ دے تھلے کالے پتھر دے تھلے کالے رنگ دی چونٹی نو چلن نو بھی جاندا ہے دل دیاں گلاں بھی جاندا ہے. اللہ تے اوے. پچھلے دنہ بے ساختہ میرے منہ چو نکلیا میں کہ اللہ کریم اسی چاہیے بھی صحیح نا تیری شان دا سوچنا تے دور دی گل سوچ ہوندی ہے کہ کوئی سکیچ ہوئے کوئی نقشہ ذہن دے اندر ہوئے انہوں سوچ کہندے نے. اللہ اسی تے تیری شان دے بارے تصور ہی نہیں کر سکتے. شان بڑی بلند ہے اللہ دی.
اللہ اکبر یا حیو یا قیوم۔ ابراہیم علیہ السلام منجنیک دے اندر بیٹھے ہوئے نے، منجنیک کسی ہوئی ہے، ادھروں چھڑنی ہے تے ابراہیم اگ دے اندر چلے جان گے۔ ابراہیم نے ہائے ہائے نہیں کیتی، لالا لالا نہیں کیتے، کسے دی منت ترلا نہیں کیتا، اس واسطے کہ اگر ایتھے کوئی میرا مددگار ہے او صرف اللہ ذوالجلال ہے۔ اللہ دی پاکیاں بیان کر رہے نے، اللہ کولوں مدد منگ رہے نے، تے جدوں ابراہیم علیہ السلام نو منجنیک دے بٹھا کے سٹیا گیا اگ دے اندر، ادھر ابراہیم اگ دے اندر پہنچ دے نے، ادھر الفاظ چینج ہو جاندے نے، فرماندے نے حسبنا اللہ و نعم الوکیل، اللہ تو میرے واسطے کافی ہے، اللہ تو میرے واسطے کافی ہے، اے میرے پروردگار تو بہترین کار ساز ہے، تیرے علاوہ مشکلاں نو ٹال کوئی نہیں سکدا، تیرے علاوہ بگڑیاں نو سدھار کوئی نہیں سکدا، اللہ میرے واسطے تو کافی ہے۔ ابراہیم علیہ السلام اگ دے اندر نے، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ جدو ابراہیم علیہ السلام انہوں نے اگ دے اندر سٹیا گیا نا تے بارش والا فرشتہ کن لا کے کھڑا ہویا ہے بھی اللہ مینوں ہنے آرڈر کرے تے پانی پا کے اگ ہی بجھا دیا۔ اللہ دیاں حکمتاں دیکھو، اللہ اکبر۔ ابراہیم علیہ السلام اگ دے اندر نے، اللہ نے جبرائیل علیہ السلام نو بھیجیا، جبرائیل جا تے جا کے ایک جبرائیل علیہ السلام تے دوسرا سایہ، جڑا سایہ کردا ہے نا فرشتہ، وہ سایہ والے دو فرشتے، جاؤ میرا خلیل اگ دے اندر ہے، ایدہ جا کے دل شیل لاؤ، ٹینشن نہ ہوئے کوئی بھی۔ جب ساڑھا کوئی اسپیشل کوئی گیسٹ آ جائے نا، چیف گیسٹ، خاص پروٹوکول والا بندہ، تے اسی اپنے ملازم نو اپنے تھلے جڑا کوئی کام کردہ ہوئے، نوکر ہوئے یا کوئی چھوٹا پرا ہوئے یا کوئی اور کوئی ہوئے، اسی کہنے ہوئے میری گل سن یار اے بندہ بڑا خاص ہی تے اینو کسے شاید ہی ٹینشن نہیں ہونی چاہیے دی۔ ٹینشن دا مطلب ہے نہیں کہ ڈانگا چوک کے کھڑے ہوئے نے، ٹینشن دا مطلب ہے بھی راضی ہو جانا چاہیے بندہ۔ ایسے طرح ابراہیم علیہ السلام دے کول اللہ نے دل لان واسطے سائے والا فرشتہ تے جبرائیل علیہ السلام نو بھیجیا۔ جبرائیل علیہ السلام ابراہیم علی نبینا علیہ السلام دا دل لا رہے نے، خوش ہو کے ابراہیم دا وقت گزر رہے آئے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میری زندگی دے دن اور راتاں کدی بھی اتنیاں خوشگوار بہترین پرسکون مزیدار نہیں گزریاں، جڑیاں راتاں جڑے دن جڑے لمحے جڑے گھنٹے اللہ دی توحید دی خاطر اگ دے اندر گزاریاں مزہ آیا ہے، عام گزارے دے اندر مزہ نہیں آیا۔ ادھر ابراہیم علیہ السلام اگ دے اندر نے جس طرح اللہ دی مرضی تو بغیر کوئی پتا حرکت نہیں کر سکتا، اگ بھی اللہ دی مخلوق ہے، اللہ دی مرضی بغیر جلا کے نہیں سکتی ہے۔ ادھر ابراہیم علیہ السلام اگ دے اندر نے، عرش بری تو رب دا پیغام آ گیا اگ دے متعلق، اے اگ میرا مہمان میرا خلیل میرا سونا تیرے کول آ رہا ہے، اللہ کی آرڈر ہے کی کرنا چاہیے، میں کی کرنا ہے، میری ڈیوٹی کی ہے۔ اللہ فرما دے نے قلنا یا نار کونی بردا، قلنا یا نار کونی بردا، اے اگ ٹھنڈی ہو جا ٹھنڈی ہو جا ٹھنڈی ہو جا، میرا ابراہیم تیرے کول آ گیا ہے۔ میں تصورات دی دنیا دے اندر اللہ کو لو پوچھیا اے
میرے رب کریم ٹھنڈی جگہ دے اندر تے انسان نو سردی لگ دیئے نا ٹھنڈی جگہ دے اندر کوئی جائے انہوں کمبل دی لوڑ ہوندی ہے انہوں جناب چادرہ دی لوڑ ہوندی ہے اللہ تیرا خلیل اگ دے اندر ہے تے تیرا آڈر ہے تو پابند کیتا ہے اگ نو اگ ٹھنڈی ہو جا اللہ تیرے خلیل نو سردی لگی تے کی ہوئے گا مشیت کے دیئے بردا کافی نہیں فرمایا وسلام علی اگ کلی ٹھنڈی نہ ہوئی بلکہ سلامتی والی بن جا کیدے واسطے علی ابراہیم میرے ابراہیم واسطے بن جا معلوم ہویا کہ کوئی ہور لاگے آندہ تو وہ نہیں سی بچنا اوہی پانی اوہی سمندر اوہی لہراں اوہی موجاں جنہ دے وچوں موسیٰ اپنے لشکر دے سمیت پار جا رہے نے پچھوں فرعون دی فوج آ کے اتھے ہی غرق ہو رہی ہے معلوم ہویا کسے نال کچھ بھی ہونا ہے اللہ دے آرڈر تو بغیر نہیں ہونا اللہ اکبر یا حیو یا قیوم جس وقت ابراہیم علیہ السلام نو انہاں سٹیا نا آگ دے اندر آگ نہ جلا سکی ہاں جڑیاں رسیاں دے نال انہاں نے ابراہیم علیہ السلام دے ہاتھ بننے ہوئے سی نا وہ آگ نے وہ رسیاں نو جلا دیتا تے اے سارے پجاری باہر کھڑے ہو کے دیکھ رہے یار بڑی کی بڑیاں چھالا ماریاں اسی انج کر دیں گے تے اونج کر دیں گے ہویا کچھ نہ مشیت کہندی ہے کہ میں کن کہہ کے ساری دنیا نو بنا سکدا تے میں اپنے ابراہیم نو بھی اگ دے اندروں بچا سکدا اللہ اکبر ہن جناب پتر سی ابراہیم علیہ السلام اپنا آزر دا آزر نے ویکھیا بھئی میرا پتر بچ گیا ہے باپ ہی ہوندا ہے تے متھے تے تھوڑا جا ہلکا جا پسینہ ابراہیم علیہ السلام دے اگ جو باہر آئے چھیتی چھیتی باپ نے نا کپڑا چکیا تے متھے نو نا پسینہ صاف کرنا شروع کر دیتا پتر دا بھی میرا پت بچ گیا ہے ابراہیم علیہ السلام نے خیال کیتا کہ لگدا ہے کہ میرے وڈیرے نو میرے ابے نو میری گل سمجھ آ گئی بھئی واقعی توحید والا رستہ ہے میرے ابے نے ویکھ لیا ہے وہ کس طرح کیونکہ آزر نے آکھیا ابراہیم جیڑے رب دیاں تو گلاں کردا سی نا اج اسی مشاہدہ کیتا ہے کہ واقعی تیرا رب سچا ہے من دے سی اج بھی جاؤ نا کسے کول غیر اللہ نو پوجن والے کول متھے ٹیکن والے کول جاؤ نا جا کے گل کرو یار توحید مندے نے اعمال دے اندر توحید نہ ہوئی تے کلے منن نو کوئی فائدہ کوئی نہیں میں پتر ہاں اپنے باپ دا لکھ کئی جواں سپیکر کھول کے کئی جواں اے میرا باپ ہے اے میرا باپ ہے تے جدو کہنا منن دی گل آوے تے میں کہاں میں نہیں مندا بس باپ ہی کافی ہے باپ کو کوئی جا کے پوچھے نا جڑے آج کل معاشرے دے الفاظ نے میں وہ استعمال نہیں کرتا مینوں زیب نہیں دیندے کوئی جا کے پوچھے نا بھی پتر ہے آ چاچا تیرا پتر ہے پتر تے میرا ہے پر ہے بڑا ہو یعنی باپ نہیں مندا وہ کہندا میں وہ جے پتر نو کی کراں میں چولہے چ پاواں وہ چھڑا میری مندا ہی نہیں وہ میری عزت ہی نہیں کردا او میرے پائیو او میرے بزرگو او میرے بڑے ساتھیو توحید دے ڈنکے اعمال تو بجن گے تے بیڑے پار ہون گے غلامی رسول میں موت بھی قبول ہے تے نعرے نہیں جے نعرے لا کے کام چلتا ہوندا نا تے صحابہ اکرام نے جا کے میدانہ دے اندر اپنی گردناں نہیں سی کٹوانیاں میرے مصطفیٰ نے اپنے دندان مبارک شہید نہیں کروانے سی بھی غلامی رسول میں موت بھی اچھا ہن گل ہے بھی میرے ورگا تے نمازہ پڑھے کیونکہ میں اپنے نبی دے طریقے تے عمل کرنا ہے اللہ راضی ہوئے گا تے جڑی ہستی واسطے اللہ پہلے ہی آکھے سونیا میں تیرے تے راضی ہاں
تے قیامت والے دن بھی سونے تینوں راضی کر دیں گے. انا آتینا کل کوثر, میرے محبوب تانوں خیر کثیر دے چھڑے ہے. اس ہستی نوں تے لوڑ نہیں نا جا کے میدان دے اندر دندان مبارک شہید کران دی. معلوم ہویا اعمال بہت زیادہ ضروری نے, اعمال دے اندر اخلاص اس تو زیادہ مضبوط ہونے ضروری نے. سب تو پہلے عمل دے اندر اخلاص, دو چیزاں شرط نے. اے دوویں چیزاں پوریاں ہون, اس تو بعد پھر ہاتھ اٹھانے نے, اللہ میرے وس دے اندر سی میں عمل کراں کیتا ہے, اللہ میرے وس دے اندر سی اخلاص نال عمل کراں, یعنی صرف تینوں راضی کرن واسطے کراں, اللہ میں کیتا ہے. ہن اسی تے کر کے نہ کہنے ہیں بس ٹھیک ہے اوکے ہو گیا نا, اس تو بعد ہاتھ اٹھانے نے کہ اللہ پاک اے میں کر سکدا سی, تیری مہربانی ہونے میری کیتی نو ضائع نہ کر دے. اللہ فرماندے نے جدو بندہ میرے کو منگدا نہیں نا ایویں چلا جاندہ ہے, مینوں اچھا نہیں لگتا. اللہ فرماندے نے ویکھو اے بندہ میرے تو بے نیاز ہو گیا, اس بندے نو میری لوڑ ہی نہیں. وہ جڑے دوسرے اپنے بھرا نے نا سنی, ٹھیک ہے دلیل انہاں کول کوئی نہیں, میں عزت کردا ساریاں دی, لیکن قرآن حدیث دی گل پہلے باقی گلاں بعد دے اندر. انہاں کو پوچھ لو نا بھی نماز تو بعد دعا ہے کیتے, کہندے نے جی نہیں, لیکن وہ منگ دے نے, امام منگے گا آپاں بھی دعا منگاں گے. ٹھیک ہے کوئی کہہ دے دعا دا, ہر جمعے جو دعا آپاں بھی منگ دے ہیں, لیکن کوئی نہ کوئی کہندا ہے, ایویں نہیں ہو جاتا. کوئی کہہ دے پھر تے سنت ہے نا, اپنی مرضی نال دعاواں ہر نماز تو بعد مولوی صاحب ہاتھ چکن, پیچھے مقتدی بھی ہاتھ چک کے کھڑے ہوئے نے, آمین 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 ہو رہی ہے, حالانکہ سنت نہیں. ساڈا دعویٰ ہے کہ اسی سنت تے عمل کرن والے ہیں, جیڑی گل سنت نہیں اسی وہ لاگے بھی نہیں جانا. جے کوئی کسے نو جاندہ ویکھیے تے اسی کھل کے کہنے بدعت ہے, کیونکہ عقیدے تے مان ہے. اعمال دی اللہ توفیق دے وے. سانو یہ پتہ ہے بھی امام دے نال نماز تو بعد دعا نہیں منگنی, اسی اپنیاں بھی نہیں منگ دے. ادھر سلام پھیرے السلام علیکم السلام علیکم تے گئے. اور میرے بھائیو کلیاں منگنا سنت ہے, اپنی دعا ضرور اپنے رب دے سامنے منگیا کرو, اللہ کو راز نیاز دیاں گلاں کریا کرو. اج جیڑی معیشت واسطے اسی بھج نس کردے ہیں نا, یار چار پیسے جڑ جان, یار کوئی کنک ساڈی گندم جیڑی ہے ذرا صحیح ریٹ لگ جائے, اللہ چاہے تے ریٹ تھوڑے تو تھوڑا بھی ہوئے پوریاں کر دے. اللہ نہ چاہے اے 2500 روپے من تو 25 لاکھ روپیہ من کنک چلی جائے, میں ایک مثال دے رہا ہوں, لیکن رب دا فیصلہ ہے کہ سکون نہیں دینا میرے بھائیوں, کوئی فائدہ نہیں. اس واسطے سکون ملے گا اللہ دی مرضی مطابق ملے گا, اور ادو ملے گا جدو اللہ راضی ہوئے گا, اور اللہ ادو راضی ہوئے گا جب اللہ کو منگاں گے. اللہ تیرے منگتے تیرے بوئے تے بیٹھے ہیں, اللہ ساڑھے حال تے رحم فرما. جدو اس طرح دی طبیعت بن جائے گی نا طبیعت, پھر اللہ اپنے بندیاں نو ویکھ کے فخر کر دینے فرشتیاں دے اندر, او فرشتے ہو ویکھو تسی کہندے سی یہ بندے ٹھیک نہیں ہون گے, لڑائیاں جھگڑے کرن گے, فسادی ہون گے, آ ویکھو کیویں میرے کو منگ رہے نے. شیطان بھی زور لا رہے ہیں بے ایمان, بے شک نظر نہیں آندا, وسوسے پاندا ہے, دل دے اندر پٹھیاں سیدھیاں گلاں لے کے آندا ہے. میرا بندہ پھر بھی اس بے ایمان دے آنکھیں نہیں لگدا, اب میرے اگے جھولی پھیلا کے بیٹھا ہے. اللہ نو توحید والا بھی پسند ہے, اور جڑا توحید تے چلدے ہویا اللہ دے سامنے جھولیاں پھیلا کے منگ رہا ہوئے وہ بھی پسند ہے. اور زیادہ پسند اللہ دی او دے نال ہے جڑا اللہ کو منگدا بھی ہوئے, کلا کہندا نہ ہوئے. دعا ہے کہ اللہ رب العالمین پوری دنیا دے اندر انبیاء کرام علیہ السلام نے جڑیاں توحید دیاں محنتاں کیتیاں, اللہ ایدیاں لہراں ایدیاں ہواواں ایدیاں فضاواں پوری دنیا دے اندر پھیلاوے. اللہ پاک سانو بھی نبی پاک علیہ السلام دا تابعدار غلام بنائے. وآخر دعوانا